السلام علیکم جناب میری والدہ دی بیمار اس وقت ایمرجنسی ہسپتال وچ نے تے ایدے باوجود بھی او کل بھی عمران خان ساڈے ضلع چ آیا تے اودے واسطے 3 بجے دا پروگرام تک تکلیف وچ وی ہن ایمرجنسی وچ وی نے ٹھیک ہوئے ہن تھوڑی اللہ پاک نے پھر دتی ہے اج بھی عمران خان تے اللہ پاک توں دوسرے تے تیرے ہمارا بچیا اپنی ماں دے صدقے اللہ پاک توں کامیاب کرے اللہ پاک انہاں قوم دی سنے فریاد غریب آدمی تے تبوا بادشاہ تو کہ ہر وقت میرے بچے تیرے نال ہیں عمران خان میں ہسپتال وچ اللہ پاک تنو کامیاب کرے تے اللہ پاک تنو زندگی دے اپنے فون نہیں ہوندا عمران خان سنیا بدی اپنی فاس کر تو را سمجھ کے ہوے گا لوکاں نے کوئی پتہ نہیں تو کو واسطے زیادہ اے ظالم دنیا ہی ڈر لگ جاندی کوئی ظالم نام کروا ہے اللہ پاک نے تری زندگی دیا ہے کہ اپنے پاکستان کو کامیاب کرائے اللہ دے والا ہے اللہ رسول دے والا ہے تے بیت پاک دے والا ہے محمد علی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم دے والا ہے کیا اور کوئی نہیں کر سکتا او دی ذات پاک ہے جو کردی ہے او بہتر کردی ہے او لو کرتا ہے حق دے نال ایمان ہے اسلام ہے میرا بچیا اسی دونوں مدد والے ہاں جیڑا ستر بندے لے کے اسلام دا رنگا کھلو کے اللہ راضی دے لکھن کے شہید ہو گیا اسی انہوں میں لڑا لیا سنج تے دعا اسلام زندہ باد میرا بچہ اللہ دے والد ہے اللہ رسول دے والا پیتن پاک دے والا محمد علی فاطمہ سے وہ سہتے مجھے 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 مجھے